تے رحمت دا می پا خدایا تے باغ سکا کر ہریا بوٹا یاس امید میری داج کر دے میوے پریا بوٹا یاس امید میری داج کر دے میوے پریا میں نیواں میرا مرشد اچا مرشد اچا تے میں اچیاں دے سنگ لائی صدقے جاواں نہ اچیاں تو میں جنہ نیویاں نال نبائی صدقے جوائے نہ اچیا تو میں جنہ نیویاں نال نبائی. شہزاد صاحب کیا بات ہے. باغ بہاراں تے گلزاراں بن یارا کس کاری یار ملن تے میں شکر کرا لکھ واری واری واہ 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 یار ملن دکھ جان ہزار تے میں شکر کرا لکھ واری